السلام علیکم دوستو۔ کہندے نیں کہ اک تاں بھابو نچنی، اتوں ڈھولا دے کمکار۔ اک بی بی عقل دی پوری سی، اتوں اوہدا ویاہ ہو گیا۔ رہندی کسر کن بھرن والیاں نے کڈھ تی۔ اوہ ہن ایہہ گل کہن، ایہہ تیری شادی نہیں ہوئی، تینوں تے قید کر لتا گیا وا۔ لے، ایسے گل دا کر کے نا اس بڈھی نے اپنے گھر دے وچ فساد ہی پائی رکھنا۔ بندے نے بتھیرا سمجھایا وی بھلیے لوکے، گھر دے کم بڈھیاں کردیاں تے باہر دے کم مرد کردے۔ اوہنے کہیا، نہیں، میں تیرے شانہ بشانہ باہر جا کم کروں گی، مینوں باہر لے جایا کر، جتھے توں جانا اوتھے میں جاؤں گی، جو کم توں کروں اوہ میں کم کروں گی۔ اوہنے بتھیرا سمجھایا لیکن نہ سمجھ آئی گل۔ اک دن اوہ اٹھیا تے اوہنے کہیا، چل آ، تینوں میں مربعے تے چلدا تے تینوں وکھاؤنا کہ ہل کداں واہی دے۔ اوہ عورت نال ہسی خوشی ٹر پئی۔ جدوں گئی مربعے، کم شروع ہو گیا۔ اوہنے اک پاسے ڈھگا ہلاں دے بنھ لیا، اک پاسے بوری گاں بنھ لئی۔ ہن تور لیا، سوٹی مار لئی، ٹر پئے۔ ہن جیہڑا ڈھگا سیگا اوہ تاں ہل کھچی جاوے، جیہڑی بوری گاں سیگی اوہدے کولوں ہل نہ کھچیا جاوے۔ اوہ سوٹیاں مارے، ہل نہ کھچیا جاوے۔ اک کے بڈھی بولی، کہندی، ہائے ہائے، ایہہ کی تسیں کردے پئے او؟ ڈھگیاں دا تاں کم آ ہل کھچنا، تے گاں دا کم آ ددھ دینا، تے تسیں ایہنوں ہلاں چ واہیا۔ تے اگوں بندے نے گل کیتی، اوہنے کہیا، ایہہ بڑے دناں توں نا مینوں تنگ کردی پئی سی۔ گاں جیہڑی بڑے دناں توں مینوں تنگ کردی پئی سی، ایہہ کہندی سی میں ڈھگے دے شانہ بشانہ کم کرنا۔ لو جی، اوہ بی بی نوں گل سمجھ آ گئی۔ تے آہ بیبیاں جیہڑیاں پا پا میک اپ تھپ کے تے گلاں کردیاں پئیاں، گلاں کرنیاں سوکھیاں وا، ایہناں نوں کی پتہ باہر کنیاں مشقتاں نال بندے کم کردے آ۔ بندیاں دے کم بندیاں نوں ہی سجدے، بندیاں دے کم بندیاں نوں ہی پھبدے آ۔ گل تسیں سمجھ گئے ہووو گے۔ گل چنگی لگی ہووے، ویڈیو نوں لائک کرو، چینل نوں سبسکرائب کرو۔ میں تہاڈا اپنا مٹھو خان۔